پتہ نہیں ابو اجے تائیں کیوں نہیں آیا، روٹی کھانی آ، دھپ اتنی چڑھی کھلی ہے۔ اتنی دھپ وچ پتہ نہیں کیویں کم کر لیندے۔ اچھی میری دھی۔ ہاں جی، بہو ابو۔ ابو، اتنی دیر کر دتی نے۔ او میری دھی، مرضی آ گئی ہے۔ او مڑ ہن کم، سائیاں دا کم لینا ہوندا، انہاں نوں چم نال نہیں۔ اسی بھاویں دھپ تے سڑیے تے بھاویں چھاں تے بہویے، چھاں تے کدے بہون دیندے نے۔ تے کش پکائی؟ ہاں ابو، پکائی۔ اج کش نہیں، مرچاں ہن دو ترے، او سوہنیاں۔ او پترا، او وی ٹھیک ہے، کوئی مسئلہ نہیں۔ پانی تے لایا پہلے۔ میں لے آندی۔ دھیاں چھوہریاں دا گزارا تاں کرنا ہوندا۔ اے او سوہنے دی کھیڈ ہے۔ بہہ جا میری دھی۔ اج میری دھی فون آیا او مستری دا، اس آکھیا چار منجیاں بن گئیاں، پریشان نہ ہو۔ تے ایہو اللہ کرے جے تیرے جہیز بن جاوے نا میری دھی، تے میں رب تے بہوں راضی ہاں۔ ابو، کی تساں ہر وقت جہیز دی گل کردے رہندے ہو؟ کی میں کردی ہاں؟ تسی میرے تے تنگ بہوں ہو گئے ہو۔ او کملی نہ سیانی، تنگ دھیاں توں وی کوئی تنگ ہوندا ای؟ مڑ تسی کیوں ہر وقت جہیز دی گل کردے رہندے ہو؟ اوئے ہر باپ دا دل آہندا پئے ساڈی دھی دے اچھے نصیب ہوون، اچھا گھر بنے۔ تے اے تاں فرض ادا ہک تے کرنا ہے نا۔ کرنا ہے ابو، پر مڑ میں اجے تاں نہیں نا کرنا۔ او میری دھی، بڑی ٹینشن مینوں رہندی ہے، بڑی مینوں سوچ رہندی، میرا دماغ کسے کسے پھٹن آ جاندا ہے تے میں کی کراں؟ میرا تاں دل اے آہندا کہ میں دنیا دی ہر شے اپنی دھی نوں جہیز وچ دیواں۔ ابو، تسی پریشان نہ ہویا کرو، میرا تھانوں نہیں اولامہ ہوندا، میں صحیح رہندی ہاں، تسی نہ پریشان ہویا کرو۔ اللہ، میں تاں آہنا بھئی تسی صحیح رہو، تے میں آہنا بھئی، میں نا انہاں جدوں لوکاں دی گلاں سننا نا، تے زمانے دی ہوا، اس توں بہوں ڈر لگدا ہے بھئی کوئی ایسا دن نہ آ جاوے کہ توبہ نعوذ باللہ کہ میرا کوئی کسے گل توں سر نیواں ہو جاوے۔ میں اس دن توں پہلے میں آہنا کہ فرض ادا ہو جاوے تے میری دھی اپنے گھر وگ جاوے، کجے کنی ہو جاوے تے میں تاں راضی ہاں۔ ابو، اے لوکاں دا کم ای ہوندا گلاں کرن دا، تسی نہ انج پریشان ہویا کرو۔ اچھا۔ اے تاں بس گلاں کرن جوگے ہی ہوندے نے۔ اچھا میری دھی، جا روٹی لے۔ میں روٹی۔ کوئی نہیں، اوکھ نال سوکھ ہوندی ہے، تکلیف کیتیاں تکلیف مکدی ہے۔ تے جے سامان بن جاوے نا میری دھی دا، جہیز دا، تے میں تاں رکھی سکی کھا کے وی گزارا کر لیساں۔ خیر ہے، کجھ وی نہیں ہوندا۔ اے سب ویلیاں دا امتحان ہوندا ہے۔ یا میرے مالک، مینوں اس امتحان توں پاس کر۔ ابو، اے لو روٹی۔ توں میری دھی کھا لئی روٹی؟ ہاں جی، میں کھا لئی۔ تسی کھاؤ۔ توں کس نال کھادا سالن ہا؟ میں کھا لئی ابو، بس کھا لئی۔ ابو، تسی جلدی آ گیا کرو دوپہری روٹی کھاون واسطے۔ اوتھے ایویں بھکھے ودے رہندے ہو، کم کردے رہندے ہو، ڈھیٹھ ہو کے۔ او میری دھی، بڑا لما پینڈا جیہڑا میں طے کرنا ہے۔ تے اللہ کرے میں اس امتحان چ پورا آ جاواں۔ میری دھی، مینوں ابھو چبھو لگی رہنی ہے، پتہ نہیں توں کھادا یا نہیں کھادا۔ چل ہک برکی تے۔ ابو، میں کھادی ہے۔ نہ میری دھی، ہک برکی کھا۔ تے ہن مینوں پتہ ہوسی، میرا کھادا وی لگ جاسی۔ ابو، ایڈا وڈا گراہ پا چھڈیا نے۔ او میری دھی، میں اپنے منہ دے حساب نال دتی روٹی۔ سالن نہ کھانی تے میں سالن لے آؤں۔ میں مرچاں لگ گئیاں۔ اچھا جا، او توں کھنڈ یا گڑ کھا لے۔ کملی دھی نہ ہوئے تے۔ اللہ ہر نوں نیک تے چنگیاں دھیاں دیوے۔ سر نوں درد چڑھی کھڑی ہے، بھانڈے مینوں آکھ دتا نے دھو دے، تے میں آکھی دھو چا دو برتن، نکل گیا گھروں باہر۔ ایڈے کوئی بہانے لا کے نکلدا نا ایہہ، اک واری آ تے لین دے۔ گھر دے وچ روپیہ نہ بچے، نکلیا رہندا نا، کوئی کم نہ کار ایہنوں۔ آ گیا اے۔ تینوں تے میں آکھیا دو برتن چا دھو۔ دمی نال نکل جانا تے شامی آ گھر وڑنا۔ آ مینوں مسکے نہ لایا کرو۔ ایہہ مسکے کیہڑے نیں جناب؟ تسی چھڈ دیو، میں دھونا۔ ہن جدوں میں بہہ گئی ہاں، ہن میں دھونا۔ ویسے غصہ تیرے نک تے سجدا اے۔ او نہیں، منہ تے۔ میرے نک تے تے غصہ سجدا، تیرے نک تے مک سجدی اے، جدوں میں ٹھوکنی اے نا ایدوں۔ مینوں ایہہ دس، او نا ریحانہ دا جو رشتہ کرایا ای۔ ہاں۔ ہاں؟ او بٹاں دا گھر چنگا لبھ کے دتا یا، انہاں نوں پیسے کوئی نہیں آ لونے۔ اک صرف 50,000 انہاں دتا اے۔ پچھلا وی 50 دے چھڈے نا، ہفتے دا نقارہ لیا اے، انہاں آکھیا سی دے چھڈدے آں۔ انہاں سدھا اعلان کوئی نوں دیونا۔ اوئے۔ انہاں کوئی نوں روپیے تیرے ہتھیں دیونے۔ ہن انہاں دا کم ہو گیا، ہن او تیرے کوئی جانو بنسن۔ میں پیا نا ہن جے اگے جو 50 لیاندا، او مک وی گیا اتنے چوں۔ پنجی بھرا میرا لے گیا یا، تے پنجی پیا یا تے او وی لگ گیا۔ تھوڑے خرچے نے۔ شکر اے مالکا۔ تے اگے توں جیہدا وی رشتہ کراویں، پہلے پیسے لیا کر، نہیں تے مینوں دسیا کر، میں گل بات کیتی کرساں۔ میں تاں ہک ہور سوچی ودا ہن گل۔ رشتے آپاں رل کے کرینے آں اگے وی۔ میں جانا ہن توں اگے ٹریں، میں مگر ٹرساں۔ ہاں، اوتھے جا کے ہولی جا آکھ دے پیسے مینوں دیویا۔ نہیں، ہن تینوں میں تیرا سارا پتہ اے، لیکن پیسے انہاں توں لے کے آونا۔ کاوڑی نہ کر، ہاں۔ مالیے۔ ہن گھر پیسے چاہیدے نے تے بڑی ضرورت اے۔ تے پیسے انہاں نوں آکھ بٹاں نوں عزت نال دے چھڈن۔ نہیں تے میں گئی نا تے بڑا کم خراب ہو جاونا اے۔ توں انج کر، بھانڈے دھو لا، رل کے چلدے آں انہاں توں۔ ہلا چل نلکا گیڑ مینوں آپ، میں دھو کے نہ جانے آں۔ میں اج انہاں نال نا بنے لا کے گل لاؤنی۔ ایہہ نہیں کیویں پیسے نہیں دیندے۔ توں جو اوتھے جا کے منت ترلے تے لگ جانا، آکڑ کے گل کیتی کر۔ او جی، میں تے تیریاں وی منتاں ترلے ہی کردا ودا ہونا۔ بڑے، بڑے۔ بھائی، تیرے نال وی کاوڑ کے گل نہیں ہونی۔ اگر نلکا گیڑ نہیں۔ کاوڑ کے گل نہیں ہوندی۔ دو بھانڈے اگے تے او صبح دے پئے ہوئے، مکھیاں پنپناں اتے چا کیتا سارا۔ تے توں رکھ چھوڑیا، میں آ کے دھو لواں، تینوں کاں آکھیا توں دھوون لگ پو۔ ہلا کوئی گھر آ جاوے، ہیں؟ جی اجے ساڈے کم کار کوئی آ ہی جاندا تاں اگلے آکھسن اتنے گندے نے وی برتن وی نہیں دھو کے رکھ سکدے، ہیں؟ کی؟ نہیں جی، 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 مٹھی زبان۔ میں ہور گل کردا پیا ہاں۔ کی آئی اتھے، کی آئی؟ نہیں، او میں ہور گل تے کردا ہاں۔ نہیں جی، او جی مٹھی ساڈی زبان ہے نا، اے تیری مطلب خاص کر کے۔ کی آکھے؟ او میری واسطے آکھن دا مطلب آئی بھئی ہر کوئی تیرے آکھن دا مطلب آئی، کی آئی، دس تے سہی۔ بھانڈے دھو، مڑ دسیساں، چلیے تے بیڑے نال پیسے لایا۔ چل، ہاں۔ مینوں برتن نہ دھو۔ ایہہ چنگا کیتا جیہڑا اللہ کیتا، کم ہو گیا۔ روز آں سانوں بچی بننی ہے، بچی بننی ہے۔ ایہہ تے گئی ہے بھج۔ چلو، جانا۔ چاچو، تسی ایتھے بدھے ہو جی؟ ہاں، تے گھر بہویں آ، روٹی کھاویں آ، توں چنگا بندہ۔ میں کالج چوں آیا ہوں۔ ہاں۔ تے گھر دے آکھیا بھئی او بچی بنھن گیا تماکو دی۔ ہاں۔ تے گرمیاں دے ہن سوید کر۔ تے نہیں چاہو میں بنھ لواں، میں کس واسطے بدھاں جی؟ اے پترا، تیرے واسطے نہیں نا، توں اے پڑھ پتر۔ پڑھائیاں وی ہوندیاں تے نال کوئی گھر the help وی کراونی ہوندی۔ ہاں، چھورا۔ خیر ہے۔ اوئے، اوئے تے مزدوری لے نہیں گئے۔ اوئے، ہن سال تیرا ہور رہندا ہے۔ تے مڑ جدوں ویہلا ہو گیا، ساری زندگی کم ہی کرنے نیں۔ بس فیر تہانوں کی آکھ سکدے ہاں، تسی وڈیرے ہو جی ساڈے اگے۔ پتہ کی ہے؟ ہاں۔ توں ہے میرے موئے ہوئے بھرا دا پتر۔ جی۔ تے میں جاننا، میرا بہوں پیارا بھرا ہا تے بڑا کموڈھا ہا۔ اللہ جنت جا دیوس۔ او تیریاں باہیں مینوں پھدا گیا۔ تے میں ہن تینوں اس توں پڑھائی، اللہ کرسی کوئی نوکری لگ جاسی۔ تے تے کسے کم دا ہو جاسیں گیا۔ کوشش تے ہے نوکری لگے دی، کیونکہ اگوں دے حالات ہوندے پئے نا، بڑے مہنگائی دے بڑے اوکھے حالات ہن۔ حالات ویکھ کے میں اپنی کامیابی والے راستے تے ٹریا ہویا۔ ہن ایہہ دس، او ڈومیسائل تیرا بن گیا، تے توں ہن چا لیا تے کوئی پیسے دینے تے میں او اپلائی ول وی جانا، ڈومیسائل بن گیا تے اپلائی کرن وی جاونا۔ او نا پیسے جے کوئی چاہیدے ہووے تے گھروں چا لے پیسے، ہیں؟ شعیب نوں آکھیں۔ ٹھیک ہو گیا۔ دیسی پیسے۔ ٹھیک ہے۔ میرے پت کر اپلائی، قسمت دی گل ہے۔ جی۔ جے اللہ کری نوکری لگ جاویں تے بھکھا نکل جاسیں۔ ہاں۔ میرا وی دل آہندا ہے گھر دا گھرے لگ جاساں۔ تے نہ حساب کتاب لگا تے میرا پت ہر دا دل آہندا ہے ساڈے دھی پتر دا نصیب اچھا ہووے۔ ایویں گل ہے جی۔ ہاں۔ چلو توں کوئی ہو پیو تے آئے میریاں بڈھیاں ہڈیاں چ کوئی آ جیہڑے اوکھے ساہ پئے نکلدے، کوئی سکھ دا ساہ مینوں وی آ جاسی گیا۔ کوئی نہیں، تسی نہ ٹینشن لو۔ انشاءاللہ میں کوشش کی ہاں، پہلا میرا نمبر آوے اپلائی والے، پہلے میری نوکری لگے گی۔ چلو ٹھیک ہے۔ ٹھیک ہے، چلو جی، تسی بات۔ سوہنے اللہ، کی کھیڈاں بنائیاں، ایہہ ساریاں کھیڈاں ہی تیریاں نیں۔ رانجھے مجھیاں چرائیاں، ڈولی لے گئے نیں کھیڈ وے، لگ گئے نین اویرے۔ رانجھے مجھیاں چرائیاں، ڈولی لے گئے نیں کھیڈ وے، لگ گئے نین اویرے۔ ہاں بختاں والیے، بس توں مرنا ہا۔ ایہہ ساریاں ذمہ داریاں میرے سر تے سٹنیاں نیں۔ تے آپ او جا کے وگ گئی ہیں، اوتھے ساریاں نوں سکھ دے ساہ آ جاندے۔ تنگیاں تے سانوں ہن۔ چلو، اللہ پوریاں کریسی۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ہے۔ تسی سناؤ؟ اللہ دا شکر ہے۔ ہاں، گرمی۔ ہور؟ فیر ودھیا، پتہ نہیں کداں پیون لے آندی تہاڈے کن۔ سنا، طبیعت دی سنا۔ ہاں، ٹھیک ہے، بس ابھردا تے لہہ جاندا ہے۔ ایویں ہن میں تے ویلے نوں دھکے لائے ہوئے۔ آہ ہک ہے دل دی خواہش ہو، ایہہ تے او اللہ کرسی تے پوری ہو جاسی۔ چھورے، اے مصباح۔ ہاں جی ابو۔ جا میرا پت، چاچو کول پانی تے ٹھڈا لے کے آ۔ ٹھیک ہے۔ اچھا، میں لے آؤں۔ آیا تے میں تیرے ول اس توں ہاں۔ ہاں۔ تیرے پیو تے میرے پیو دی بڑی سوہنی بنی ہوئی ہے۔ پتہ ہے۔ تے دل میرا وی ہے بھئی ساڈی وی نا انجے ہی نبھدی جاوے، جیویں انہاں دی نبھی۔ دل تاں ایویں ہی آہندا ہے دراز میاں، پر وچ مجبوریاں ہوئیاں، ویلے دے لاہ چڑھا ہوندے ہوئے۔ ہن گل ایہہ، کھول کے دس، کوئی مسئلہ نہیں۔ کھول کے دسیساں، توں قابل نہیں۔ پانی پی لو۔ جی، کوئی وی پراہنا آ جاوے نا، تیرا چاچا اگے پچھے وی آ جاوے نا، ٹینشن نہیں لینی، پیار پھرایا کر۔ اچھا۔ ٹھیک ہے نا؟ جا۔ جا۔ اپنی دھی واسطے ہک رشتہ ڈھونڈیا، مصباح واسطے۔ رشتہ ڈھونڈیا؟ ہاں۔ گھر بڑا چنگا ہے۔ تینوں پتہ میرا مڑ 24 گھنٹے دا کاروبار ہی او رشتے کراون والا۔ ہاں، سنیا ہا بھئی توں رشتے کرائیں۔ ہاں، تے گھر چنگا ہے۔ لینڈ لارڈ ہن، گڈیاں، بنگلے، کھاون پیون اچھا، بینک بیلنس، کوئی پریشانی نہیں۔ ہر دا دل آہندا دراز میاں، میری دھی دے نصیب اچھے ہووے، سونے دے پلنگ تے سمے۔ تے میں وی ایہہ آہنا بھئی ہر دے نصیب اچھے ہون، ہر دے پردے کجے رہن۔ تے دوئی ایہہ گل ہے بھئی توں ساڈا سوچ چھڈیا ہے، اللہ بھلا کرے تیرا۔ پتہ کی بھائی پریمی، ہر بندے نال تے انج دا ورتاؤ وی نہیں ہوندا۔ بالکل، بالکل۔ میرا کاروبار ہے، میں کاروبار کرنا۔ ہاں۔ تے تیرا ساڈا سانگا ہے بھیناں بھراواں والا۔ ہاں۔ آخر بھاویں کاروبار وی ہے، انسانیت وچ ہوندی نا۔ بالکل، بالکل۔ بے ایمانی کرو، ہیرا پھیری کرو، کجھ نہ کجھ تے ہاں جی، ہاں جی۔ حساب ہوندا۔ او میرے گل کرن دا مقصد ایہہ ہے اینڈ والا بھئی گھر چنگا ہے، رشتہ اپنا دھی دا اوہدے ہو جاوے نا۔ ہاں۔ ساری زندگی سکھ دی لنگھ جاسی۔ اللہ کرے، ایہہ تاں کرے نا، تے تیرے میاں اٹھ جیڈی نیکی، ساری زندگی نیکی نہ بھل سکے۔ نیکی کائے نہیں، میری وی دھی ہے۔ ہاں، کیوں نہیں؟ تیری دھی ہے تے میری دھی ہے۔ کیوں نہیں، کیوں نہیں؟ ہاں، ہک کائے نہیں تیرے تے۔ باقی ایہہ بھئی تسی کوئی اپنی سوچ سمجھ کر لو، ہم وکھا چھڈیساں، گل بات کرا چھڈیساں۔ چلو، کوئی ہور کوئی ٹینشن نہیں، کوئی انہاں نوں ایہہ پتہ بھئی اسی ماڑے جیہے بندے آں، ڈیمانڈ شمانڈ تاں نہ دکھائی۔ ہاں، ڈیمانڈ انہاں دی بالکل، مینوں دماغ وی انجے دا ہویا ودا ہے بندے نوں۔ کوئی نہیں، نہیں، نہیں وی یاد رہندی۔ ڈیمانڈ انہاں دی ہک چنگی بھلی نہیں گل یاد رہندی۔ ہاں، ڈیمانڈ ہک ہے انہاں دی۔ ہاں۔ تے جہیز جیہڑا نہیں، او انہاں تن کے لے لینا۔ جہیز ولوں انہاں معافی کوئی نہیں۔ او کوئی مسئلہ نہیں، میں دھی نوں انشاءاللہ جہیز چنگا دیساں گیا، کہ مثال قائم ہو جاسی کہ کوئی رولا نہیں۔ کیونکہ او آہندے ہن بھئی ساڈا جیہڑا حساب کتاب ہے نا، پرسنالٹی ساڈی، ہاں۔ اس دے حساب نال اسی جدے رشتہ وی لینا ہے نا، او کجھ نہ کجھ دیون، ساڈی عزت دا سوال ہے۔ ہاں۔ اس میاں برادری چوں مڑ ناں والے بندے ایویں ہی آندے نیں۔ جی ہاں۔ خیر، ایہہ وی اک امتحان ہے، مالک چنگیاں کریسی۔ پر جے ہن توں بھرا بنیا ہے نا، تے بھرا ہی بنیں۔ تیرے اپنے منہ دے بقول ہن تے تیرا پیو تے میرا پیو، ایہہ دوویں آپس وچ یار ہن، سوہنی نہیں پئی۔ ہن او تاں ہن بھل کائے نہیں۔ اوہنوں ویکھ لے تاں، میری غربت ول ویکھ لے تاں۔ میں جیہڑی تینوں گل کروں نا، بیلی بنسیں کہ بھرا بنسیں؟ بھرا ہی بنساں، میں ہک گل کر سکدا۔ بھرا تیرا بنساں۔ اگے وی ہاں بھرا ہی، دشمن کوئی نہ۔ باقی ایہہ بھئی تیری ہیلپ میں ایہہ کر سکدا بھئی یار میں لوکاں کول پیسے لینا، رشتے کراواں۔ ہاں۔ او تیرے کول کوئی نہیں۔ او وی کوئی رولا نہیں۔ او تیرے کول نہیں لینے، میری اپنی دھی ہے۔ میں تینوں آپ ہی خوش کریساں جے تسی میری گل سن لو تاں۔ اس توں اگاں حکم کرو، مڑ تہاڈی وی سن لینے آں، بھرا دی۔ میں پہلے ویکھ رہا، چیئر کوئی ملدی تے نہیں۔ نہیں، کوئی نہیں، انج دے گھراں نال کیا لوا۔ گل اے، زندگی دا پتہ نہیں۔ وعدہ کر، میرے سر تے ہتھ رکھ۔ وعدہ کر نا، بھرا بن، او گل تاں ہے کائنی۔ سر تے ہتھ رکھدا، وعدہ کردا، پہلے مینوں دس تاں سہی میں۔ میرے سر دی قسم کھا، میں کسے نوں مارے نہیں۔ کسے نوں نہ لیندا، توں مینوں دس، توں میرا بھرا ہے۔ گل اے، میں اپنی دھی دے جہیز واسطے نا کجھ وی کر سکنا۔ کجھ توں مراد مینوں گردہ وی دینا پوے نا تاں کوئی مسئلہ نہیں۔ گل سن دراز، اے دھیاں والیاں نوں پتہ ہوندا ہے، انہاں دی کتنی خواہش ہوندی ہے کہ اوہدا نصیب اچھا ہووے۔ جے ہن نصیب اچھا ہوندا پیا تے توں تاں نہ ڈول، کوئی تیرا لگدا بیلی، کوئی واقف، میں گردہ دینا۔ ہک گردے تے میں اپنی دھی نوں آپ ودعا کرساں۔ پریمیا، بھراواں والی گل نہ کر۔ نہیں، میں تیری ہور منت نہیں کر سکدا، کسے ناں نہیں لینا۔ ٹھیک ہو گیا۔ کوئی تیرا کوئی بیلی ڈاکٹر یا کوئی حساب کتاب لا کے ایہہ پورا کر دے۔ بندہ میرا اک ہے جانن والا۔ ہاں۔ نام والا۔ بہرحال ہن میں اتھوں تو میں نہیں مول لیا، میں نہ تینوں ہاں کرن تے نہ نہ کرن تے، تو میں ہاں۔ تے اس نال میں کرینا گل۔ ہاں، کرو۔ کرینا میں تیرا کرو۔ کم۔ ہاں، ایہہ میرا ناں دو ترے دن کم کر۔ میں مڑ سامان پورا کرنا، ٹھیک ہے؟ کوئی نہیں، ایہہ تاں کرنا ہے نا۔ ٹھیک ہے بھائی، تیری موج ہے۔ ٹھیک ہے، میں مڑ تیرے کن روٹی پکواؤں گا۔ نہیں، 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 نہیں۔ نہیں۔ میں روٹی نہیں کھانی۔ اللہ تینوں باہلا دے، میں روٹی نہیں کھانی۔ تے ہن نا صرف ایہہ ہے کہ میں، تو تے میں بھرا آس، تو میں مجبور بڑا کر چھڈیا۔ ہن وی بھرا ہے، اگاں وی بھرا ہے، لیکن کوئی مسئلہ نہیں۔ چنگا بھائیا، میں تے پکڑدا ہاں۔ ٹھیک ہے۔ یا اللہ، مینوں میری منزل تے پہنچا، تو میرا مقصد پورا کر۔ تے مینوں وی معاف کریں میرے سوہنے اللہ، میں تیری امانت وچ خیانت کردا پیا۔ کیونکہ تو سانوں ایڈا سوہنا جسم بخشیا ہے، ساڈی کیڈی سوہنی شکل بنائی ہے، تے بندہ بنا کے جے وچوں کوئی شے وی غائب ہو جاوے یا ویچ چھڈیوے، تے مڑ اس گل دی تے پورا کرنا پوندا ہے۔ ایہہ تاں اگاں پتہ کی ہونا، کی نہیں ہونا۔ میرے سوہنے اللہ، تیری ممدی شکل ہے۔ بندے اللہ دے آں، امت اپنے نبی دی آں، پر میں گردہ دلدا پیا مجبور ہو کے۔ میں دھی دا جہیز پورا کرنا، جہیز پورا کرنا۔